السلام علیکم۔ میں علی اصغر تاج، مینوں امید اے میرے سب دوست خیر و عافیت نال ہون گے۔ پیارے دوستو، جیویں کہ تہانوں پتہ اے کہ میں جیہڑی ویڈیو بنانا واں، ویڈیو دے نال میں اپنا نمبر وی شیئر کرنا واں، اور نمبر میں اس واسطے شیئر کرنا واں کہ تہاڈے ذہن دے وچ اگر کوئی سوال ہووے اور اوہ سوال اگر تسی پچھنا چاہو تے براہ راست میں اوہدے جیہڑے سوال ہوندے نیں اوہناں دے میں واٹس ایپ دے اتے اوہناں دا جواب وی دینا واں۔ اور اج دی جیہڑی ویڈیو اے اوہ تہاڈے سوال دے مطابق اے۔ میرے اک لاہور دے اتوں اک دوست نے فون کیتا سی کہ کیا اسی 1.5 ٹن دا جیہڑا اے سی اے، اوہ 3 کے ڈبلیو دا اگر اسی سسٹم لگایا ہووے تے کیا اسی اوہ تے چلا سکدے آں؟ تے اوہدے واسطے میں اوہناں نوں وی جیہڑا اوہ کلیئر کیتا سی اور میں اوہدے اتے اک ویڈیو وی بنا رہیا واں کہ اگر تسی 3 کے ڈبلیو دا اک گھر دے وچ سسٹم لواندے ہو، یعنی کہ اوہدے نال تسی اٹھ سولر پلیٹاں لاندے ہو، 580 what دیاں، 590 what دیاں یا 555 what دیاں، اور اوہدے نال تسی 3 کے ڈبلیو دا لاندے ہو، اپنا انورٹر لاندے ہو، تے فیر تسی اوہدے نال 1.5 یعنی کہ 1.5 ٹن دا اے سی وی چلا سکدے ہو۔ اور کیونکہ جیہڑا ہوندا اے، جیہڑا لوڈ ایہہ، جس ویلے ساڈی سورج چڑھدا اے، جیویں جیویں سورج دیاں کرناں جیہڑیاں نیں، سورج دی جیہڑی روشنی اے، ایہہ زیادہ ہوندی جاندی اے، اس طرح جیہڑی بجلی دی پیداوار ہوندی اے سولر سسٹم دے اتوں، تے اوہ وی ودھدی جاندی اے۔ اور جیویں جیویں سورج دیاں جیہڑیاں روشنی اے گھٹدی جاندی اے، اوویں اوویں اوہدا جیہڑا سسٹم ہوندا اے، سسٹم دا جیہڑا بجلی جنریٹ کرن دا جیہڑا اوہ پاور ہوندی اے، اوہ وی یعنی کہ ویری ہوندی رہندی اے، کدی ودھ جاندی اے، کدی گھٹ جاندی اے۔ اور میں اوہدے متعلق اک ہور عرض کراں گا کہ اگر تسی اپنے سسٹم نوں شیئرنگ کرواندے ہو، یعنی کہ تہاڈے نال واپڈا شیئرنگ ہوندی اے تے کسے ٹائم دے اتے اگر جیہڑے تہاڈا سولر سسٹم اے یا سولر پینل لگے نیں، اوہناں دے اگے اکدم بدل آ جاندے نیں تے فیر تہاڈا جیہڑا لوڈ ہوندا اے اوہ شفٹ ہو جاندا اے واپڈا دے اتے۔ اگر تسی بغیر شیئرنگ توں لاندے ہو تے فیر ایہہ کی ہوئے گا، کیونکہ جیہڑا تہاڈا سولر انورٹر ہوندا اے، انورٹر دے وچ مختلف جیہڑیاں پروٹیکشناں ہوندیاں نیں، پروٹیکشناں اس واسطے لائیاں ہوندیاں نیں کہ بعض دفعہ اتوں وولٹیج گھٹ جان، لوڈ تہاڈا زیادہ اے تے اوہ فیر ٹرپ کر جاندا اے۔ اگر تسی ٹرپنگ دے سسٹم توں بچانا چاہندے ہو تے فیر تسی اوہنوں شیئرنگ کر لوو۔ ادروائز جنی دیر تک تہاڈی روشنی رہے گی، اور روشنی دا جیویں میں پہلے وی کئی ویڈیوز دے وچ عرض کر چکا واں کہ دن دے وچ جیہڑا 11 وجے توں لے کے 3 وجے تک ایہہ جیہڑا پیک ٹائم ہوندا اے، ایہدے وچ تے تسی بغیر کسے دی شیئرنگ توں جیہڑا نا اوہ تسی ایہہ 1.5 ٹن دا اے سی وی چلا سکدے ہو۔ اور دوسرا جیہڑا لوڈ اے تھوڑا بہتا اوہ وی تسی چلا سکدے ہو۔ دوسرے لوڈ توں مراد اے اگر گھر دے وچ فریج اے، اگر گھر دے وچ پکھے نیں، اگر گھر دے وچ استری اے، کیونکہ ٹوٹل جیہڑا لوڈ ایہنے تہانوں پرووائیڈ کرنا ہوندا اے توں لے کے 2500 تک، یعنی کہ 2 توں 2500 what تک ایہنے لوڈ پرووائیڈ کرنا ہوندا اے۔ ایہہ چاہے تسی اے سی چلا لو یا ادر جیہڑیاں تہاڈے گھر دے وچ استعمال دیاں چیزاں نیں، تسی اوہ وی چلا سکدے ہو۔ ایسے ہی متعلقہ سولر سسٹم دے متعلقہ، سولر پینل دے متعلقہ اگر کوئی کسے قسم دا کوئی تسی سوال پچھنا چاہو تے سکرین دے اتے میرا نمبر آ رہیا اے، تسی کوئی وی سوال کر سکدے ہو۔ نویں ویڈیو تک علی اصغر تاج نوں اجازت دیو۔ انشاءاللہ دوبارہ تہاڈی خدمت چ حاضر ہوواں گے۔ السلام علیکم۔